سی عرش خدا دا نالے قبر رسول دی علی سیدہ زینب دا قافلہ ٹردا جا رہے آؤ نوجوانوں میں کیڑا رنگ دے آؤ سانو پتہ کی ویر دی لاش چھڑ کے جدوں ٹر دیئے زینب کی ہوندا او پوچھو زارا تو خنجر دی نوک تھلے جدوں تڑف حسین کی ہوندا سیدہ زینب دا قافلہ جا رہے آؤ امام زین العابدین سے قافلہ دی قیادت فرما رہے پر نوجوانوں حیرت دی بات ہے جدوں قافلہ مدینہ تو کربلا والے آیا ادوں بھی اگے اگے حسین جدوں قافلہ کربلا تو مدینہ والے جا رہا ہن بھی اگے اگے حسین لوگ عرض کیتے تسی حضور نماز پڑھ دے سو اسا آگ بھی بجائی تو اتنا شور بھی مچایا تے آپ فرما دیں کہ جدو تسی آگ پہ بجان دے سو میں دوزخ دی آگ پہ بجاتا تو ایسے زین العابدین ایسی عبادت کرنے والے مولا علی دے پوترے سانا تو حضرت شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نبی نماز تیر لگ گیا آپ نے خبر نہ ہوئی امام حسن نے عرض کسی بابا جان تسی نماز پڑھی جاؤ آپ نے دوبارہ جب نماز دی نیت کی تھی آپ نے تیر کھیچ لیا امام حسن بعد اس پوچھتے نے بیٹا تیر نکال لے عرض کی تھی حضور کر لے آپ نے فرمایا رب نہ گلنا پہ کردہ سانا تیر لگن دا پتہ ہے تینا نکلن دا پتہ ہے تو ایسا گرانا تو امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اس واسطے زین العابدین بھی کیا جاندہ 25 محرم الحرام نو آپ دا یوم وصال اموی خلیفہ ولید بن عبد الملک بن مروان نے زہر دے کے شہید کیتا تو اس خاندان دی آئی روایت کہ شہید ہوندے آرے یزید نے بھی ترایا سینا ابن زیاد نے بھی اپنے کوفے دے دربار کھڑا کر کے زین العابدین نو آکھیا سی میں تینو قتل کر دے مانگا تے اس ویلے حضرت امام زین العابدین نے فرمایا سی سانو قتل دیاں دھمکیاں دینا ہے فرمایا قتل ہونا تے ساڈا خاندانی شوق ہے فرمایا آتے ساڈا شوق ہے اسی شہید ہی ہوندے آ رہے ہیں سانو قتل تو ڈرا رہے ہیں آپ نے فرمایا سانو موت تو قادہ ڈرانا ہے موت ساڑھے گھر دی لونڈی ہے آپ نے فرمایا تو سانو موت تو ڈرا رہے ہیں حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے گرامی قدر حضرات ساری زندگی کربلا تو بعد کدے مسکرا کے نہیں دیکھیا کدے نہیں مسکرائے کسی نے مسکراندہ دیکھیا ہی نہیں عرض کرنی حضور مسکراندے کیوں نہیں فرمایا کیوں میں مسکراواں بابا یاد آؤندے نے ساری زندگی کدے ٹنڈا پانی نہیں پیتا ساری زندگی کدے چھاؤنچ نہیں بیٹھے کیوں فرمانا منوں کربلا والے دی پیاس یاد آ جاندی ہے منوں انہوں دے دکھڑے یاد آ جاندے نے گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو واقع کربلا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی صادق الواقع کربلا دے دیگر دے علاوہ دو اینی شاہد چشم دیچ گوانے ایک سیدہ زینب ایک زین العابدین پر ایوی کربلا دا واقعہ یاد رکھیا جی کہ جتھے سیدنا زین العابدین بخار نال بے ہوش ہو گئے اتھے ایک سیدہ زینب سی جڑی واقعہ کربلا دے در سارے نو سنبھال گئیاں امام علی مقام دی شہادت اور اونا دا آخری سجدہ آپ نے پچھلے جمعۃ المبارک خطبہ سماعت کیتا آئیے میں اگلے واقعہ طرز کران جنہ وچ حضرت امام زین العابدین دا ذکر حضرت امام زین العابدین چکے کربلا دے میدان وچ موجود سن بخار دی شدت نہ بے ہوش امام علی مقام نے آپ نو کربلا جاون دی اجازت نہیں دیتی تے فرما بیٹا تیرے وچوں میری نسل جاری ہوے گی قیامت تک اولیاء اللہ نے تیرے سینے چوں فیضان لینا ہے نوجوانوں حضرت امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے امام حسین دی لاش نو گھوڑے دوڑا دیتے وہ گھوڑے کدے امام علی مقام نو ادھر لے جاندے نے کدے گھوڑے ادھر لے جاندے پتہ نہیں اس ویلے امام زین العابدین تے کی بیتتی ہوے گی
سیدہ سکینہ کی میں روندیاں اڑ گیاں سیدہ زینب دا کی حال ہویا ہوئے گا مگر اتنا یاد رکھو کہ کربلا دے میدان دے بعد جدوں امام علی مقام دے خیمے نو یزیدی فوج نے اگاں لگا دیتیاں سارا مال غنیمت سمجھ کے معاذ اللہ لٹ لیا اس ویلے سیدہ سکینہ اپنے خیمے دے تقریباً پردے چکھلو کے نہ تے بابا بل پہ بیخری تے رو رہی ایک ظالم یزیدی گزریا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صدوتری دے کنہ دے وچوں سونے دیاں پالیاں بھی کھچ کے لے گیا کہ سیدہ سکینہ دے کنہ جو خون دا فوارہ نکلیا رون دیاں خیمے چ گئیاں مگر ایک کردار ایسا بھی یہ کربلا دے میدان او سیدہ زینب دا کردار ہے جدو امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سانا اس ویلے خیمے دے وچ بیٹھ کے سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی اور ایسا کردار ہے سیدہ زینب زہرہ دی بیٹی سی نا امام زین العابدین فرماتے ہیں اسی مدینے تو ٹورے تے مکے گئے مکہ تو ساڑھا کافی لٹوریا تے اسی کربلا آئے شہادتہ پیش کیتیاں تے اسی قیدی بن کے تے کوفے ابن زیاد دے دربار چ پیش کیتے گئے انہیں سانو ملک شام دمشق بھیجیا دمشق وچ یزید دے دربار وچ گئے اتھو یزید دی قید خانے تے جیلاں برداشت کیتیاں اتھو واپس کربلا تو پھر واپس مدینے آئے امام زین العابدین فرماتے ہیں مدینے تو لے کے مڑ مدینے آن تک ان 6 مہینے دے اندر اتنے سفر اتنی مشکلات اتنی قربانیاں دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجدی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں دیکھیا یعنی امام حسین تیرہ دی بارش تے تلواراں دے سائے تھلے سجدہ کر گئے تے او موقع جنہ تے عورتاں وین کر دیا نا انہاں موقعاں تے زینب سجدے پہ کر دیئے میری ملت نوجوانوں جدو خیمے نو اگاں لگیاں نا سکینہ دے کنہ دیاں بالیاں اتار کے کہ یزیدی لے گیا سکینہ توڑ کے سیدہ زینب دے خیمے چاہی سیدہ زینب اس ویلے اثر دی نماز پہیاں پڑھ دیاں آپ نے ادھر سلام پھیریا کہ سکینہ کھڑی روک کے کہندی پھپھی اماں اب ایک ظالم میرے کنہ دیاں بالیاں اتار کے لے گیا سیدہ زینب نے ادھر سلام پھیریا ادھر ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی سیدہ زینب نے سکینہ نو پھڑ کے گودی چلٹایا تے عورت نو فرما دیا تو کون ہے انہیں عرض کی تھی حضور سیدو میرا پانی قبول کرو سیدہ زینب پانی دا پیالہ ہٹا کے فرما دیا نے بی بی جدہ حسین ورگا پیر دنیا تو پیاسا ہی ٹر جاوے تو کلو پانی تو نہیں نہ پیتا جاندہ اس عورت نے عرض کی تھی حضور میں کو بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت ہوردی بیویاں شہید ہو کے خون دے کے کربلا چے حصہ پا گیا اے سیدو میرا پانی قبول کرو میرا بھی کربلا چے حصہ پہ جائے سیدہ زینب پانی دا پیالہ پکڑیا تے پانی گل ویکھی جا رہیاں نوجوانوں امام زین العابدین دا خیال آیا تے آکھیا نو بیمار نو پانی نہ پلا کے آواں ٹوریاں آیاں زین العابدین دے خیمے دے اندر چمڑے دا بستر تے حضرت امام زین العابدین بے ہوش نے سر اٹھا کے گودی چ رکھیا تے متھا چم کے فرما دیا اٹھ تو یتیم ہو گئے زین العابدین دی اکھاں تے بخار دی شدت نہ کھل دیا نہیں بس انہا فرمایا پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں فرما دیا اکھاں کھول تیری پھپھو زینب آئی ہے پانی دا پیالہ لبا نہ لگایا نا امام زین العابدین نے پانی دا پیالہ ہٹا دیتا نالے کہن لگے پھپھی اماں تُس سے پانی پیتا یا نہیں پیتا فرما دیا وے پترات چھوٹا پہلے تو پی لائیں حضرت امام زین العابدین نے پیالہ ہٹا کے عرض کی تھی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے او تے میرے نالوں بھی چھوٹی ہے نوجوانوں سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ کھل لے کے آئی تے فرما دیا نہیں سکینہ بیٹی پانی پی لائی یہ سکینہ کہہ دیئے میرے بھائی زین العابدین نو پلا دے فرما دیا میں پانی لے کے گئی سا وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پانی دا پیالہ پکڑی جاؤ کربلا دے میدان والے دوڑ پئی سیدہ زینب فرما دیا نے نی سکینہ کتھے چلی ہے مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میں اصغر نو پلان چلی او تے میرے نالوں بھی چھوٹا ہے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی رین تے ڈلے آؤ کربلا دی رین تے نے پانی پی لیا حسین دی سکینہ مڑ پہ آسی رہ گئی میاں صاحب فرما دینے اے طاقت ہوندے
سیدہ سکینہ نے جا کے سیدہ زینب مڑ اٹھا کے لے جائی مغرب دی نماز دا ویلا ہو گیا سیدہ زینب رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ مغرب دی نماز پڑھی تے نکا نکا دیرہ کربلا دے میدان چ چھا گیا تے مینوں خیال آیا آخری ویلے میرے حسین ویر نے کربلا چاول جاندیا آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا تے سکینہ کتھے گئی کافی دیر ہو گئی سکینہ نہیں پی مل آپ فرما دیا میں سکینہ نے ڈھونڈ دی ایک خیمے کدے دوسرے کدے تیسرے چ جا رہی ہیں سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا کہ ادھر رات دا اندھیرا گہرا ہو گیا عشاء دی نماز دا ویلا بھی ہو گیا سکینہ نظری نہیں آ رہی اولاداں تے دیاں والے ہو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی بہن سیدہ زینب فرما دیا اچانک میرا دماغ کھٹ گیا تے میں کربلا بل دوڑ کے آئی کلیجہ پھٹ جاندے رات دا گہرا اندھیرا تے سیدہ زینب فرما دیا میں ویکھیا سکینہ کربلا دی تپ دی ریت تے بیٹھی ہے تے اس طرح کر کے نا ریت پہ بھول دیے تے سیدہ زینب قریب آ کے فرما دیا سکینہ بیٹی کی پہ کر رہی ہیں تو رو کے کہندی پھوپھی امی میں اصغر نو پہ ڈھونڈ رہی ہوں اتھے کدرے ابو نے اصغر نو دفن کیتا میں اپنے ویر اصغر نو پہ ڈھونڈ رہی ہوں او دا خالی پنگھوڑا وے کہ ماں نو غش پہ آیا ہوں میں اپنے ویر اصغر نو ڈھونڈا نہیں ہوں سیدہ زینب فرما دیا میں ویکھیا سکینہ اٹھ کے نہ دوڑ کے امام علی مقام دی لاش مبارک تے گئی آپ دے قدمہ نو چپا مار لیا سیدہ زینب فرما دیا سکینہ کی پہ کرنی ہے عرض کر دی پھوپھی اماں تو انہوں پتہ ہے نا میں بابا باج نیند نہیں ہوندی میں بابا تے سینے تے سون آئی ہاں فرمایا سینے تے سون والی یہ قدمہ چ کیوں ستی ہیں تے عرض کر دی پھوپھو سینہ تے کدھر نظری نہیں آیا ظالمہ نے تیر مار مار کے میرے سارے بابے دا سینہ چھلنی کر دیتا ہے تے میں بابا دے قدمہ چ لیٹ گئی ہاں نوجوانوں سیدہ زینب چکے تے حضرت سکینہ نو خیمے چ لے آئی اپنے خیمے چ لے آ کے گودی چ لٹا کے تھپکیاں دے کے سلایا نوجوانوں اور رات بڑی ڈھاڈی سی آل رسول ہوتے پہلی رات ہے جڑی سیدہ زینب تے سکینہ نے امام علی مقام دے بغیر گزارنی آج بغیر گزارنی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے لمبی رات بچھوڑے والی گزری سے پریادی خبر لیا وے کون محمد یہ سجنا دور گیا دی نوجوانوں جڑ بلے ادھی رات بیلا آیا سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا یہ جنگل بھی ابان ساڑیاں لاشائیوں میں کربلا دے میدان جب بکھریاں پیانے کدرے کو جانور آکے لاشان نقصان نہ دے وے نوجوانوں سیدہ زینب نے تلوار پکڑی تلوار لگے کربلا دے میدان چے آ گئیاں ایک میتیں ہوئے عورتوں نیند نہیں ہوتی چیخا مار دیاں وین کر دیاں سیدہ زینب علی دی بیٹی ہے انہیں 72 لاشاں دا ڈیر لگا لیا نلے تلوار پکڑ کے پیروں پھیاں دے دیاں نے کدے آن وال بیخ دیاں نے کدے اکبر دے محمد وال بیخ دیاں نے کدے امام حسین دے سر وال پیاں بیخ دیاں نے ادھی رات و رات ڈالی اچانک ایک شتر سوارے آ رہے آؤ او دے چہرے تے نکاوے فرما دیا بے آن والی آؤ بے درہ خیال نہ آئی اگے محمد شیر ستے ہوئے نہیں اگے مدینے دے شہزادے ستے ہوئے نہیں آنا والا قریب آگے پوچھ دے پردادار بی بی اور دو نکیاں نکیاں لاشاں کی دیاں نے رو کے فرما دیاں میں پردیسن دے پترہ دیاں لاشاں نے انہیں پوچھے او دو لاشاں کی دیاں نے فرمایا میرے ویر حسین دے پترہ دیاں لاشاں نے انہیں پوچھے کون جڑا نے دے تے قرآن پہ پڑھ دائے فرما دیا میرا ویر حسین کدے مدینے والا حسین انداسی انہوں نے قیامت تک کربلا والا حسین بن گیا اونا والا ٹریا جا رہے آؤ فرما دیا بے اونا والے آؤ تے ساڑھا پوچھ لیا ہی اپنا بھی دس جاؤ چاندی وری دس جا تو کون ہے انہیں چہرے تو نکا بٹایا فرمایا تُدھ غریب دانا نہ بچڑی تیرا
اصغر گیا ترہایا مت کوئی سمجھے کہ خورے افسانہ نگاری ہے مت کوئی سمجھے کہ لفظاں دا ہر پھر تے جملے نے حدیث گواہ کہ حضرت ام سلمہ فرما دیا 10 محرم نو میں لیٹی ساتھ نبی پاک خواب چاہے آپ فرما دیا نے کہ سرکار دی داڑھی تے زلفہ مبارکہ تے کپڑے تے دھوڑ تے گھٹا تے میں ویک کے عرض کی تھی یا رسول اللہ کتھوں آئے ہو آکی حالت بنائی تے نبی پاک نے فرمایا ام سلمہ میں کربلا وچوں آیا ہوں آج میرا پتر حسین شہید ہو گیا نوجوانوں سیدہ زینب نو کو پوچھے کہ واقعہ کربلا دے بعد کیسی گزری سنیے اگلی داستان حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے رات نو لاشاں دا پہرا دیتا سویر ہوئی یزیدی فوجیاں نے نا امام حسین دا ایک اونٹ ذبح کیتا کہ اسی اپنی فوج دا لنگر پکائیے تے روٹی پکائیے کھانا بنائیے جڑے ویلے کھانا تیار ہو گیا تے دوپہر ویلے 11 محرم دی دوپہر کھانا کھان واسطے یزیدی فوجی بیٹھے تے وہ سارا کھانا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین آ کے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے اسا سالن بنایا صبح دا محنت کر کے تے ہون کھامن دا ویلا ہے تو خون بن گیا آپ نے فرمایا کہ میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا کہ اسا تیرا اونٹ ذبح کیتا ہے تے وہ بیمار سی دی وجہ تو سالن خون بن گیا تڑپ کے فرمان لگے ظالمہ کھیڑا اونٹ ذبح کیتا ہے کہنے لگا او جڑا کتار دے وچ 5ویں نمبر تے اونٹ سی میں انہوں ذبح کیتا ہے زین العابدین رو کے فرمان لگے ظالمہ نو کیوں ذبح کیتا ہے او دیتے بے کے تے میرا ویر اکبر مدینی ہوا آپ نے فرمایا ہن قدرت دے فیصلے بدل گئے ساڈا امتحان مک گیا تے تہاڈا شروع ہو گیا جے فرمایا تسا سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہن ذبح ہوندیاں واریاں تہاڈیاں اونٹ دے بعد رب نے دس چھڑے کہ ہن رب نے حسین دے لشکر دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہوندیاں واریاں تہاڈیاں آ گئیاں 3 دن یزیدی کربلا دے میدان وچ رہے ان ظالماں نے اپنی لاشاں تے دفن کر لیاں مگر امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں انہی کربلا دے میدان چ بکھریاں پئیاں جدو 3 دن دے بعد ٹورن لگے نا تے انہاں رسول اللہ دیاں بیٹیاں نو سرکار دیاں بہواں نو انہاں لانتیاں نے قیدی بنا لیا قیدن بنا لیا امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں پہنائیاں گئیاں نازک جہا شہزادہ نوجوانوں اونٹاں دی پشتاں دے اوتے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا گیا تے اونٹاں دیاں پشتاں تے گدی بھی نہیں رکھی پلان نہیں رکھیا تاکہ اونٹاں دی ہڈی مصطفیٰ دیاں بیٹیاں نو چبن تے انہاں نو تکلیف زیادہ ہوئے سفر بھی دراڈا نوجوانوں پہلے اونٹ دی بہار امام زین العابدین نو پکڑا دیتی تے امام حسین دے سر والا نیزہ بھی امام زین العابدین نو پکڑا دیتا باپ دے سر چ خون پتر دے چہرے تے پیا ڈگ دے کدے زین العابدین پیچھے پردہ داراں ول ویکھدے نے کدے ابو دے چہرے ول ویکھدے نے کدے ہتھاں پیراں دیاں بیڑیاں ویکھدے نے کدے بخار دی شدت بھی ہوے او یار اج بخار کسے نو ہو جائے 102 یا 3 او بے ہوش ہو جاندا ہے اونوں پتہ نہیں کربلا دے میدان چ کتنا شدید بخار ہے غشی دے دورے بھی آ رہے پر ظالمہ پیدل ٹرن تے مجبور بھی کر دیتا بیڑیاں تے ہتھ کڑیاں پا کے نیزہ پکڑا کے اونٹاں دی بہار پکڑا کے وڈیاں ذمہ داریاں حسین دے پتر تے آ گئیاں ہن کدے پردے داراں ول ویکھن کدے باپ دے چہرے ول ویکھن گرامی قدر حضرات جدو قافلہ ٹرن لگا نا تے سیدہ زینب فرمادیاں نے پترا انہاں لانتیاں نو کہہ ذرا سانو او حسین دی لاش دے قریب کھلو کر کے گزارے آجے میں جاندی واری ویر نو ویکھ جاواں میں جاندی واری ویر نو مل جاواں نوجوانوں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی سیدہ زینب دا قافلہ ٹردا جا رہا نوجوانوں میں کیڑا رنگ دیواں سانو پتہ کی ویر دی لاش چھڈ
ہوندہ او پوچھو زارا تو خنجر دی نوک تھلے جدوں تڑف حسین کی آندہ سیدہ زینب دا قافلہ جا رہے آؤ امام زین العابدین سے قافلہ دی قیادت فرما رہے پر نوجوانوں حیرت دی بات ہے جدوں قافلہ مدینہ تو کربلا والے آیا ادوں بھی اگے اگے حسین ہے جدوں قافلہ کربلا تو مدینہ والے جا رہے ہن بھی اگے اگے حسین آج بھی حسین لگے جا رہے ہیں قافلے دی اس طرح کر کے نا تے نیدہ پکڑ کے تے مہار پکڑ کے زین العابدین جا رہے اچانک راہ پہ ایک بستی آگئی اتھے کہ قصائی بکری پہ ذبح کرے امام زین العابدین نے بکری ذبح ہوندی ویکھی تے بابا یاد آگئے تے قصائی نو ویکھ کے فرما دینے قصائیہ اے بکری نو پانی پلائے کہ نہیں پانی پلائے وہ کہنے لگا جی میں نے پتہ جی میں نے مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے تو انہوں پانی پلا کے تے رو کے فرما دینے کتنے تسی ظالم ہو وہ جانورہ نو پانی پلا کے ذبح کر دیو تو سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے سانو پیاسا ہی ذبح کرتا جے نوجوانوں امام زین العابدین روندے جا رہے کہ بابا بڑیرہ جا کے نا تے زین العابدین نو کہندے نہ رو تو کو کلہ کہہ دی ہوئے ہیں تیرے تو پہلے رب دا نبی حضرت یوسف بھی تے کہہ دی ہویا سی نا تو کیوں رونا ہے امام زین العابدین نے فرمایا قید یوسف دی قید عابد دی اس وچ فرق ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں تے 40 سالہ پچھوں یوسف تے مل پیا باپ دے بھائیاں روز قیامت ہی کر دے گیا اے میرا باپ جدائیاں آیا میری تے یوسف دی قید نو ایک ہو جاتے نانا کہے وہ تے کلے قید ہوئے تھے میرے نال تے رسول اللہ دیا پردہ دار بیٹیاں نے فرمایا وہ تے 40 سال بعد پھر اپنے باپ تے بھائیاں نو مل پہ تے میں نو تے قیامت تک ہون کسے نے ملت دیا امید نہیں کوئی نہیں نوجوانوں کیڑا رنگ دیواں کسے پوچھے کہہ دیا کیوں رونے عابدہ کھے آئے گلاں دل دیاں نے او دیاں دھیاں نے کہہ دی نال میرے جد نا دیاں بانگاں مل دیاں نے فرمایا او دیاں دھیاں نے کہہ دی نال میرے جدے نا دیاں بانگاں مل دیاں نے نوجوانوں قافلہ ٹریا امام زین العابدین دا سنیے حضرت امام علی رضا کو کسی نے پوچھا سی حضور کربلا چ امام حسین کتنے زخم لگے تھے آپ نے فرما سی اتنے جتنے قرآن دے حرف نے پر سوچو جڑے کربلا دے بعد نبی دیاں بیٹیاں نو زخم لگائے گئے امام زین العابدین نو زخم لگائے گئے ان ہاتھ گنتی کون کرے نوجوانوں قافلہ ایک بستی جو گزریا تھے کہ یحییٰ نام دا یہودی اپنی چھت تے بیٹھ کے نا تے تورات دی تلاوت پیا کرے توجہ ہے جی یحییٰ نام دا یہودی اپنی چھت تے بیٹھ کے تے تورات دی تلاوت کرے تے اچانک دے کنا چنو قرآن پڑھن دی آواز آئی ایڈی مٹھی تلاوت پیا کو کرے کہ انہیں اس طرح کر کے تائیں گا دیکھا کون ایڈا مٹھا قرآن پیا پڑھ دے تو انہیں دیکھا کہ ادھے مکان دی چھت دے برابر ایک چہرائے تے اتنا حسین چہرائے ادھے لب پہ ہل دے تے قرآن پڑھن دی آواز آ رہی اسی یحییٰ یہودی نے نا غور نال قرآن سننا شروع کیتا تے پہلا کھیڑی آئے تے پڑھا قرآن دی آئے
تسی بولے ہی نہیں سبحان اللہ میں نہیں کہندا تے تسی بھی نہیں بولدے ویکھو میں کیڑے میدان وچ ٹر گیا یار میں تہانوں تصور تخیل چ اسے میدان چ لے کے جانا چاہنا آؤ کدے کوفے تے کدے دمشق دے بازاراں چ چلیے ایک باری اپنا تے ہاتھ نال دے دا وچ چک کے بولو سبحان اللہ امام حسین دے لباں چ آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ خیال آیا کون ہے جڑا ایڈا مٹھا قرآن پیا پڑھ دائی میں تے تسا کسے حافظ قاری تے عالم کلوں قرآن پڑھیا حسین نے اس امی کلوں قرآن پڑھیا جڑی امین محمد قرآن پڑھیا او دے نہ پتے کہ قرآن دا قاری کون ہے او سجدہ ہے نوجوانو یا جڑے ویلے دوڑ کے اپنی چھت دے کنارے تے آیا انہیں زمین وال جھاتی ماری او دے پیرا تھلیوں زمین نکل گئی انہیں بیکھیا حسین دا سر قرآن پیا پڑھ دے نیچے دھاڑی کوئی نہیں دوڑ کے گلی چھے آگے جان اللہ پہ دین لے سامنے آتی جوڑ لے کہن لگا سونی شکل والے اے کون ہے جڑا نیزے دے قرآن پڑھی جان دے اپنے بلبے کے فرمان لگے کہ میرا بابا حسین ہے انہیں جان اللہ پہ دین دے قدم پھڑ لے کہن لگا سونے وعدہ کرنا میں تیرے نانے دا کلمہ پڑھنا او جیتے تو ترے دیا یا شنانے انہیں دے دیا نوکہ تے قرآن پڑھی جا رہے ہیں او دا نانا سچائی نبی ہے نوجوانوں نے کلمہ پڑھیا کہنے لگا میرے او پیرو دسو تو آٹے تے کنے ظلم کی دے فرمایا اینا یزیدیاں ظلم کیتا ہے یا یعنی اپنی ساری برادری کٹھی کر لئی کہنے لگا میرے پترو آ میرے پیر نے میرے پیران دینا یزیدیاں ظلم کیتا ہے آؤ ذرا اپنے پیران دا بدلہ لے لئیے یا دے خاندان یزیدی فوج دے حملہ کر دیتا نوجوانوں جڑے بلے یا اسے بزرگنوں سینے جنیدہ لگے آکے زین العابدین دے قدمہ جڑے گے پہ انہیں آخری ہچکی لئی انہیں روح پرواد کر گئی میرا ایمان کے اندر روح بھی جاندیاں کندی ہوئے گی سجنا اسا کوڑ نبائی کہ جان تیرے نا لائی کہ تو راضی ہو جاویں تھے مل گئی کل خدائی نوجوانوں یحییٰ یہودی وہ جڑا نو مسلم انہیں جان قربان کر دیتی امام حسین کو قافلہ گزرے تھے آگے کا قاری قرآن پہ پڑھے تے اس قاری نے قرآن دی آیت پڑھی کہندہ ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا وہ اصحاب کہف دا قصہ پڑھ رہا تو انہیں جدو پڑھیا نا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا کہ اصحاب کہف دا قصہ بڑا عجیب ہے اللہ فرماندہ او میری نشانی سن امام حسین دے لبا چو آواز آئی آپ نے فرمایا عجب من اصحاب الکہف قتلی و حاملی آپ نے فرمایا قرآن دی تلاوت کرنے والے اصحاب کہف نالو میرا قصہ بہت عجیب ہے فرمایا انہاں تے کافران ظلم کیتا ساڑھے نانے دا کلمہ پڑھنے والے ساڑھے تے ظلم کیتا فرمایا او تے 309 سال بعد ستے اٹھ کے بولے ویک ساڑھے سارا دے نال دھڑ بھی کوئی نہیں اسی پھر بھی بول رہے ہیں فرمایا عجب ان اصحاب الکہف قتلی و حملی فرمایا میرا قتل تے میرا نیزے دے اتے چڑھنا تے پھر بولنا اصحاب کہف نالو بہت عجیب ہے وہ قاری قرآن چھڑ کے تے حسین دے سر وال ویکھن لگ پیا کون ہے جڑا بغیر دھڑ دے بولی جا رہا میری ملت دے نوجوانوں ایک بازار آیا
اوہی بازار ہے اوہی بازار ہے جدو مولا علی خلیفہ بنے نا آپ تو پہلے خلفاء نے آج خلفاء ثلاثہ نے مدینہ نو دار الخلافہ بنایا امام مولا علی نے وقت دے رواج دے ہٹ کے آپ نے کوفے نو دار الخلافہ بنایا تے کوفے آئے نا جدو مدینہ چھڑ کے اس ویلے سیدہ زینب انہا گلیاں چاہے بابا نال شہزادی بن کے گزری سی آج گلیاں تے ہوئی نے پر سیدہ زینب آج قیدن بن کے پہ گزری قیدن بن کے گزری آئیو کوفے دیا گلیاں تھا جتھے سیدہ زینب جدو قرآن دا درس دیندی سی نا تے سارے کوفے دیا عورتاں شام نو حضرت سیدہ زینب دا خطبہ سننا دیاں سا گلیاں تے ہوئی نے پر قیدن بن کے سیدہ زینب جدو آج گزریاں نا نوجوانو یزید نے اعلان کروا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے جتھو گزرنے نا دا معذلہ تماشا بیکھو انہیں لوگاں نے یہ نہیں دسیا نبی دیاں بیٹیاں تے حضرت امام حسین آ رہے ہیں بلکہ انہیں اعلان کروائے کہ میری حکومت معذلہ باغی آ رہے ہیں جیڑا میرے نال بغاوت کرے گا مودا حال کرا گا لوگاں نے پتہ ہی نہیں کہ رسول اللہ دیاں بیٹیاں آ رہی ہیں پردہ دار آ رہی ہیں لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا دے رہے کہ قیدی جنگی قیدی آ رہے ہیں اچانک نا ایک مائی بڑیری اپنے گھر چو نکلی ٹوری نا سیدہ زینب دی سواری دے قریب آئی اس طرح کر کے نا سکی روٹی دے دو ٹکر اگے کر کے کہنے لگی بیٹی تو قیدن بھی لگنی ہے پیاسی تے پکھی بھی لگنی ہے تے اے روٹی کھا لے اے او زینب ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر انسان سب تو بڑا تاجر تے اے او زینب ہے جڑی ایڈی سخی عورت سے کہ مدینہ طیبہ چ اتنی سخاوت کر دی جدے دربار تے دروازے تے ہر ویلے سوالیاں دے میلے لگے رہندے کہ امام حسین ورگا سخی ایک دن آیا تے آپ نے آکھیا زینب تھوڑی خیرات کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونیا منو تے انج لگدا رب منو دیندا ہی ونڈن واسطے وہ جڑی آپ ایڈی وڈی سخیہ سی انہوں ایسا کر کے سکی روٹی دے دو ٹکر مائی نے پیش کی تھی تے سیدہ زینب رو کے نا تے ایسا کر کے نالے روٹی والے بیکھن تے نالے مائی نو فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں فرمایا ساڑھے تے صدقہ حرام ہے اسی سیدہ سارا جگ ساڑھے صدقیاں تے پل دائی جدو سیدہ زینب بولیاں تے مائی رو کے کہنے لگی بچیے تو کون ہے رو کے فرما دیاں جڑے قیدی ہونا پردیسیاں دیاں برادریاں نہیں پوچھی دیاں مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھ دی منو تیرے بچو مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے آج انہیں مہینہ دے بعد ماں دی یاد پردیساں وچ کسے نام لیا نا سیدہ زینب رون لگ پئیاں فرما دیاں مائی تو مدینے والی فاطمہ نو کھویں جاننی ہے کہنے لگی دھیے کی دساں جدو میں جوان سا میں مدینے وسدی رہیاں رسول اللہ دی بیٹی دے گھر میں برتن دھوندی سا سیدہ فاطمہ تو زہرہ دے گھر میں نوکرانی رہیاں سیدہ زینب فرما دیاں اماں انہاں ویلیاں دی کو غلط سنا فرما دیاں نے ایک دن میں نا نبی دی بیٹی دے برتن پہ دھوندی سا تے اچانک سیدہ فاطمہ میں نے پوچھ دیا بی بی تو کتھے دے رہن والی ہیں میں کہا سیدہ میں کوفے دی رہن والی ہیں کوفے دا نا سنیا تے سیدہ فاطمہ زارو کتار رو پئیاں تے رو کے فرما دیا نے بی بی کدے ویلا آوے گا کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چ ایک قافلہ گزرے گا وہ قیدی ہون گے انہاں قیدیاں نوں بھوک لگی ہونی انہاں نوں کھانا کھلا دے انہاں نوں پانی پلا دے میں بڑے پیاسے ہون گے تے اج میرے کو کھانا تے کوئی نہیں سکی روٹی دے دو ٹکر ہی سن آئی لے آئیاں سیدہ زینب فرما دیاں مونا ویلیاں دی کوئی ہور بھی گل سنو مائی کہن لگی جدوں میں مدینے وسدی رہی نبی دی بیٹی دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں نو لوریاں دیندی رہی سیدہ زینب چیخ مار کے رو پئیاں فرما دیاں اماں میرے وال دھیان الویت میں اوہی زہرہ دی بیٹی زینب اسے مائی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی ربا کیڑے دن وخیری اے دیوں نبی دیاں پردہ دار بیٹیاں نے شرما دے حیامہ والے لوگ نہ دھنا بازاراں چ نہیں سن لیندے اے ظالم نبی دیاں بیٹیاں نو بازاراں چ لے آئے نہیں اس مائی نے سیدہ زینب دے قدم پھڑ لے کہندی اے سید زادی ہے
ہیں پر میرا قصور کوئی نہیں کہتی سیدہ میرے لیے دعا کری جاؤ سیدہ زینب نے جھولی پھیلا لئی عرض کر دیا ربا اسے اماں نے پردیسہ جسم اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے اس مائی نو ساڑا پرونا سمجھ کے معاف کر دے ہوئی اس مائی نے سیدہ زینب دے قدمہ دے ڈکے چیخ ماری کہ مائی دی روح پرواز کر گئی کہ ملک جنہ تھی وہ شرما کرنے دے کہ رب کرے بڑیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں جنہ کلو فرشتے بھی شرما کر ظالم یزیدیوں نے رسول اللہ دیا بیٹیاں نو بازاراں چلے جائے جنہ دا کدے نام بھی لوگ شرم دی وجہ تو بازار چڑی سالے تو جوانوں قافلہ ٹریا رات دا ویلا پہلے اونٹ دی مہار زین العابدین دے ہاتھے تے او پچھلے اونٹ سے نکی جی سکینہ میرے امام دی بیٹی بیٹھی وہ جڑی روز باپ دا منہ چمن والی باپ دے سینے تے سون والی آج ابو ایڈی دور تو نظری نہیں نہ آ رہے سکینہ کدے اس طرح اونٹ تے کدے اس طرح دائیں بائیں ہو کے بابا دا چہرہ ویکھ بابا نظری نہیں آ رہے شام دا ویلا تے سکینہ نہ اپنے اونٹ تے اٹھ کے کھڑی ہوگی کہ میں بابا نو ویکھا جدو سکینہ اج کر کے اونٹ تے کھڑی ہوئی نہ تے کہ یزید نے منہ تے تھپڑ مار دے حسین دی بیٹی دے منہ تے تھپڑ مارے ابو جہل نے ایک دن تھپڑ مارے سی سیدہ فاطمہ الزہرا نو بچپن تے بیٹی نے آگے جدو بابا نو دسیا نا کہ بابا میں نو ابو جہل نے تھپڑ مارے اس ویلے میرے نبی بس رو کے نا بیٹی دے دکھے جے ایک بار آسمان والے عرض کی تیسی مولا تیرے دشمن میری بیٹی نو پہ مارتے تیاں دے دکھ پہ مکلو نہیں ویکھے جاؤں ابو جال پھر بدر دے میدان چکی میں رول کے مریا کائنات میں رسول اللہ دی بیٹی سی نا امام حسین دی بیٹی تے مصطفیٰ دی بیٹی سی ایک یزیدی نے تھپڑ ماریا سیدہ سکینہ دے چیلے سیدہ سکینہ اونٹ تو زمین پہ لگ پئی رات گہری ہوگی تے قافلہ ٹردا جا رہا سکینہ پیچھے ڈگی پئی اچانک تھوڑی دور جا کے امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدی زور لگاندے نے نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی آکے زین العابدین کوڑا مار کے کہندا تیرا با قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں پوچھ ابے کو ٹردا کیوں نہیں امام زین العابدین ہاتھ جوڑ کے کھلو گے تے رو کے عرض کر دینے بابا میں تو کوڑے نہیں کھاتے جاندے بابا ٹردے کیوں نہیں ٹردے امام حسین دے لبا جی آواز ہے کہ میں ٹرا میری سکینہ ڈگ پئی امام زین العابدین دی چیخ نکل گئی کہنے لگے پھپھی اماں آج بیڑیاں نے دوڑیا نہیں جانا ذرا دوڑ کے بیکھے آج سکینہ ڈگ پئی سیدہ زینب قافلے دے پیچھے دوڑ دیاں آ رہی ہیں دیکھے آدھے رجن کی جی سکینہ لیٹی ہوئی ہے تے لیٹ کے پئی آخ دی ہے اکبر ویرا ٹھہر جاؤ مینوں نال لے جاؤ چاچا مینوں نال لے جایا جائے سجاد ویرا مینوں لے جاؤ کسے دی آواز نہ آئی کہنے لگی بابا کوئی نہیں آتا تسی رک جاؤ سکینہ ڈگ پئی جائے سیدہ زینب آگے چکے سینے نال لایا اشالہ مسافر کوئی نہ تھی ککھ جنا تھی بارے کاری ماں
نوجوانوں کربلا دے بعد ایک کربلا ہے جڑی امام حسین نے ویکھی پر کربلا دے بعد ایک کربلا ہے جڑی زینب نے زین العابدین تے سکینہ نے ویکھی یزید نو پتہ لگیا کہ بازاراں وچ لوگاں نو پتہ چل گیا انہیں آکھیا ہن بازاراں چوں نہ گزرو تے جنگلاں چوں گزرو کئی ہزار کلومیٹر دا سفر رسول اللہ دی بیٹیاں نو زیادہ کرایا ایک جنگل آیا تے یزید ایک فوجی جدا نام خولی بڑا ظالم سی رات انہوں نے قیام کرن دا پروگرام بنایا جنگل دے اندر یزیدیاں نے تے او خولی کہنے لگا ابن سعد نو کہ میں قریب ہی میرا گاؤں ہے تے آج انج کر امام حسین دا سر منو دے دے میں درہ اپنے گھر اپنے بچیاں نو ملاما کئی مہینے تو میں گھر نہیں گیا ابن سعد نو بھی خیال آیا کہ چلو امام حسین دے سر دی حفاظت کرنی ضروری کیونکہ سر دے کے یزید کو لو انعام لینا کہنے لگا لے جا خولی امام حسین دا سارے اقدس لے کے گھر چلا گیا ادھی رات ویلے جدو گھر پہنچا تے کتابہ چ لکھا دی بی بی بچے ستے سن انہیں اس طرح کر کے نا تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سارے اقدس تندور چ رکھ دیتا ڈھکن دیکھ کے تے جا کے سو گیا دی بیوی بڑی نیک تے پرہیزگار تے نبی پاک دی اہل بیت اطہار دی نوکرانی اور جدو تہجد دی نماز پڑھن اٹھی تے انہیں ویکھیا کہ تندور جو آگ دے شولے پہ نکل انہوں خیال آیا کہ میں تے تندور بجھا کے ستی ساں یہ شولے کیوں نکلے اتنی روشنی کیوں انہیں دوڑ کے جا کے جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا یہ آگ نہیں حسین دے متھے دا نور پہ چمک دا ہے انہیں ویکھا کہ تندور دے اندر ایک دنیا آباد ہے امام حسین دا سر دے قریبی حضرت سیدہ فاطمہ تو زہرا بیٹھیاں نے حضرت امہ خدیجۃ الکبریٰ حسین دی نانی بیٹھیاں نے حضرت بی بی سارہ تے حاجرت امہ حوا بے کے پہیاں روندیاں نے اس عورت نے امام حسین دا چہرہ انور ویکھا تے پہچان گئی دوڑ کے کمرے چ گئی تے ویکھا دا شوہر خولی سوتا دے منہ تے تھپڑ مار کے کہندی ہے لانتیاں اٹھ کتھوں آئے ہیں کہنے لگا میں بڑے دنہ دا تھکے آیا میں جنگ کر کے آیا میں نو آرام کرن دے کہنے لگی وہ لانتیاں کدھے نے جنگ کر کے آیا کہنے لگا میں حکومت ایک باغی نلماز اللہ جنگ کر کے آیا کہنے لگی لانتیاں جنہوں باغی پہ کہنا ہوتے مسجد نبی دا نمازی ہے اٹھ کے بیٹھ گیا کہنے لگا تو انہوں کیویں جاننی ہے کہنے لگی وہ اٹھ ظالمہ ویخ رسول اللہ دی بیٹی زارہ ساڑھے گھر آ کے پینوں دیا اور ویخ امہ خدیجہ پیا رون دیا نہیں وہ کہنے لگا تو انہوں کیویں جاننی ہے کہنے لگی میں نے پتہ ہے محمد دا دوترہ حسین ہے کہنے لگا تینوں کیویں دی خبر ہے کہنے دی پچھلے سال یاد کر میں حج کرن مکے گئی ساں میں حجر اسود نو چمن گئی تے رش دی وجہ تو میرے کو اگے نہ گیا میں پیچھے بیٹھ گئی اچانک میں ویکھے کہ سونی جی شکل والا کعبے چ داخل ہویا تے لوگ حجر اسود نو چھڑ کے دے قدم چومن لگ پے میں پوچھا لوگوں یہ کون ہے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا اے محمد دا دوترہ او حسین ہے حجر اسود نو نبی نے ایک بار چومیا انہوں نبی نے 8 سال چومیا کہندی ہے وہ لانتیاں کی کر بیٹھا دنیا دی دولت واسطے وہ حسین نو شہید کر آئے کہنے لگی ظالمہ جے حسین دی قدر پوچھنیاں جا مکہ تے مدینہ پوچھ گیا ایدی ظلف دا ایک وال تو مدینہ لے جاندہ نا لوگا تینو سونے چاندی چھتول کے حسین دا وال لے لینا سنا اس ظالمہ محمد دا دوترے شہید کر دیتا ہے کہنے لگی جا بے ظالمہ آج تو بات تیرا نا میرا رشتہ ہی کوئی نہیں یہ تو یہ دا فوجی اٹھ کے بیوی دے پیچھے دوڑیا کہنے لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر مڑ کے کہنے لگی لانتیاں تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کرا او حسین دے دیوانی حسین نو علی مقام رضی اللہ تعالیٰ دی محبت چے گھر نو چھوڑیا کتابہ چے لکھیا اس دن تو بعد اس عورت نو کسے کسے ویکھیا ہی نہیں انہیں جنگلوں چے کدھرے کلی پا کے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی خولی سے میرے امام حسین دا سر لکے آیا تے ابن سعد نو کہنے لگا حسین نو قتل کر کے تے میرا دین تباہ ہو گیا تے میری بیوی بچے چھڑ کے ٹور گئی کہنے لگا میری دنیا بھی تباہ ہو گئی نہ دین بچیا نہ دنیا بچی نوجوانوں وقت دی قلت دے پیش نظر آخری بات جدو امام حسین دا سر اقدس یزید دے دربار چایا نا تو یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور دیکھ صحابی بیٹھے سن حضرت برزہ اسلمی رضی اللہ تعالیٰ تڑپ کے فرمایا
فرماتے ہیں ظالمہ نہ مارے نہ ہونٹن میں نبی نے چوم دیا رکھے کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دے رہے فرمایا صحابی دا ادب کرنا تو دا کر دے نہیں جڑا محمد دے موڑے تے کھڑ کے جوان ہویا امام زین العابدین بیڑیاں ہاتھ کڑیاں پا کے یزید دے دربار چاہے نا کہنے لگا اب ایک تیرا ابا ہار گیا تھے میں جت گیا فرما کیویں کہنے لگا وے خدا سے تھال چتے میں تخت بیٹھا او ڈھول پہ واجدے شادیانے پہ واجدے جھوٹی فتح دے کہنے لگا اب ایک میرے ڈھول واجدے میں تخت بیٹھا تیرا باپ دا سر تھالچ میرے سامنے میں جت گیا امام زین العابدین چپ کر کے کھڑے دمشق دی جامع مسجد جمعہ دی اذان دی آواز آئی اشہدو ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والے تینا محمد دی قسم ایتھے چپ کر جا وہ چپ کیتا تھے آپ یزید نو فرمان دنے اے اذان اچھ تیرے نانے دا نا ہے کہ ساڑھے نانے دا نا ہے کہہ لگا نانا تے تو ہڑا ہی ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئی کہہ لگا کیویں فرمایا میرا باپ کو تیرے اس تخت واسطے لڑے فرمایا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جاوے فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے دے تے کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاندہ سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے تو چاندہ سا مسجد بند ہو جائے قرآن بند ہو جائے اسلام دا دروازہ بند ہو جائے فرمایا تیرا تے مقصد ہار گیا حسین دا مقصد جت گیا فرمایا او ویخ ساڑھے نانے دی اذان پہ ہون دیا تیرا تخت کل مٹ جانا ہی کہ ڈھول شام ملے بند ہو جانے فرمایا آ ویخ تیرے نکارے بند ہو جانے ساڑھا نکارہ اج بھی پہ وجد آئی ساڑھا نکارہ کل بھی وجن آئی ساڑھا نکارہ قیامت تک وجدہ رہے گا فرمایا جب تک کہ مسجد مینار جو اذان دی آواز آندھی رہے گی تو ہاریا ہی رہے گا اے حسین جتیا ہی رہے گا جڑی اذان دی آواز آندھی ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں یہ اذان پہ دس دیئے کہ فتح دا نکارہ حسین دی فتح دا حسین جت گیا یہ اذان دس رہی کہ یزید ہار گیا کیونکہ یزید دا مقصد ہار گیا حسین دا مقصد جت گیا یزید کل بھی مردہ باد سی آج بھی مردہ باد ہے حسین کل بھی زندہ باد سی حسین آج بھی زندہ باد ہے میری ملت نوجوانوں پھر ایک قافلہ جدو مڑ مدینے آیا نا یزید دے دربار چو وہ کیسا ویلا ہوئے گا جدو مدینے والے سید زینب نے پوچھیا ہوئے گا حسین کتھے امام زین العابدین نے پوچھیا ہوئے گا کتھے شہزادہ علی اکبر سارے مدینے والے پھار کھلو کے امام حسین دا انتظار پہ کر دے سن اس ویلے سیدہ ام سلمہ پردہ کر کے ام المومنین ایک ہاتھ وچ کربلا دی او مٹی والی شیشی پکڑی جڑی کملی والے دتی سی تے ایک ہاتھ وچ سغرا دا دامن پکڑیا تے مدینے دے باہر کھلو کے تے حسین دی اوڈیکا پہ کر دی ساریاں رسول اللہ دیاں بیٹیاں آ کے نانی نو ملیاں تے ام سلمہ فرمایا میرا پتر حسین کتھے اس ویلے سیدہ زینب نے کی جواب دیتے ہونگے اس ویلے امام زین العابدین نے آکھیا پھپھی نانی اماں آؤ جا کے پہلے نانے نو سنا لئیے میں 1500 سال 1400 سال بعد واقعہ کربلا سناما تے لوگ چیخہ مار کے روک دینے تے جدو زین العابدین نے سنایا ہوئے گا وہ جنہیں اکھی بیکھیا لوگ کپڑے پھاڑ کے روپے نوجوانوں لوگاں دے کلیجے پھٹ جاندے سن امام زین العابدین ساری زندگی پھر مسکرا کے نہیں بیکھیا او مدینے دے باہر کلی پالی ساری زندگی امام زین العابدین اوتھے گزاری ایک او بھی ویلا آیا خلیفہ عبد الملک بن مروان نے امام زین العابدین نے ایک باری پھر بیڑیاں پائیاں تے آپ نو قیدی کیتا تے امام زین العابدین دا شاگرد امام زہری بھی قیدی سی انہیں عرض کیتی حضور کدے تہاڈیاں بیڑیاں مینوں پہ جان تسی سیدزادے تے میں غلام اب بیڑیاں کدے میرے پیرا چوندیاں سیدو تسی کیوں قیدی ہو امام زین العابدین انج کر کے بیڑیاں وال ویکھیا تے بیڑیاں تے ہاتھ کڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں انہیں حیران ہو کے عرض کیتی حضور اوتھے تے کربلا چ بیڑیاں پا کے تے ملک شام تک آگے سو اوتھے نہیں سن توڑیاں تے ہن کیوں توڑیاں سن زین العابدین فرمان لگے زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے اوتھے اودی تے ساڈی گل ہو رہی سی دروازہ کھڑکا امام زین العابدین دا پوچھے فرمایا کون ایک آواز ہے حضور میں نے فلانی چیز چاہی دی آپ نے فرمایا آجا جو لینے لے جا وہ لے کے ٹریا دروازے چ جا کے مڑ کے کہندا میں نے پہچانیا کون ہے فرمایا پہچاننا کون ہے کہنے لگا میں کون ہوں فرمایا جدو کربلا چ میرے ابو دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن ایک گھوڑے تے تو بیٹھا سن تو یزید دا فوجی تو میرے ابو دا قاتل ہے کہنے لگا تینوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہاں پر میں اج تک تیرے دروازے جدوں آیا
سونے تو مینوں کدے خالی بھیجیا ہی نہیں، رج رج کے دیندے ہو۔ سن کربلا والے دا آخری پیغام، امام زین العابدین نے فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں، مدینے تو ساڈا پرونا ہے، جو تو اپنے وڈیاں تو سکھیا سی تو او کیتا سی، جو اساں اپنے وڈیاں تو کیتا سی سکھیا سی وہی کری جا رہے ہیں۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی کے حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ۔